شہید ایرانی رہبر اعلیٰ دا سفرِ آخرت، جسدِ خاکی اج تہران توں قم پہنچایا جائے گا۔ تدفین توں پہلاں نجف تے کربلا لے جایا جائے گا۔ 9 جولائی نوں آیت اللہ نوں اوہناں دے آبائی شہر مشہد وچ سپردِ خاک کیتا جائے گا۔ شہید ایرانی سپریم لیڈر دی نمازِ جنازہ ادا، صاحبزادی، داماد، بہو تے نواسی دی وی نمازِ جنازہ ادا۔ لکھاں افراد دی شرکت، رقت آمیز مناظر۔ نمازِ جنازہ آیت اللہ جعفر سبحانی نے پڑھائی۔ نمازِ جنازہ وچ تن پتراں دی شرکت، مجتبیٰ خامنہ ای شریک نہیں ہوئے۔ ایرانی صدر مسعود پزشکیان، سپیکر باقر قالیباف سنے اعلیٰ ایرانی قیادت دی شرکت۔ سپاہ پاسداران دے سربراہ احمد وحیدی تے القدس فورس دے کمانڈر اسماعیل قاآنی وی شریک ہوئے۔ تہران دے امام خمینی مصلیٰ تے آلے دوالے دیاں سڑکاں تے ایرانی عوام دا ہجوم۔ رہبر اعلیٰ دے جنازے وچ شریک لوکاں دے انتقام دے نعرے۔ پاکستان نے شہید ایرانی رہبر دے جنازے وچ اعلیٰ ترین سطح تے شرکت کیتی۔ پاکستان وچ ایرانی سفیر رضا امیری مقدم دا ایکس تے پیغام۔ ایرانی حکومت تے عوام ولوں شہید رہبر دی نمازِ جنازہ وچ شرکت تے پاکستان دا اظہارِ تشکر۔ آکھیا، وزیر اعظم، فیلڈ مارشل تے نائب وزیر اعظم دا شکریہ ادا کرنا واں۔ چیئرمین سینیٹ تے سپیکر قومی اسمبلی دا وی شکریہ۔ تقریب وچ شرکت دوواں ملکاں دی پرانی دوستی تے احترام دا مظہر اے۔ اقدام دوناں ملکاں دے مشترکہ اقدار دی عکاسی کردا اے۔ ایران تے پاکستان نے ہر مشکل تے خوشی دے موقع تے اک دوجے دا ساتھ دتا۔ شہید آیت اللہ خامنہ ای دے قاتلاں دا پچھا کراں گے، ذمہ دار اپنے انجام توں نہیں بچ سکن گے۔ ایرانی آرمی چیف میجر جنرل امیر حاتمی نے واضح کر دتا۔ آکھیا، ایرانی مسلح افواج بغیر کسے ہچکچاہٹ دے فرائض انجام دیندی رہے گی۔ سپریم لیڈر دے مشیر محمد مخبر دا آکھنا ہے کہ شہید رہبر دے قتل دا انتقام ضرور لیا جائے گا۔ سپیکر ایرانی پارلیمنٹ باقر قالیباف دی حزب اللہ دے سینئر رہنما نال ملاقات۔ دوجے پاسے ایرانی سپریم لیڈر نے غلام حسین محسنی نوں اک وار فیر عدلیہ دا سربراہ مقرر کر دتا۔ گرمی دے ستائے شہریاں لئی سکون دی خبر، اگلے کجھ دن حبس توں جان چھٹن دا امکان۔ ملک دے بیشتر حصیاں وچ اج توں کالیاں گھٹاواں رنگ جمان گیاں۔ شمالی پاکستان وچ فعال موسمی نظام داخل، این ڈی ایم اے دا الرٹ جاری۔ کل توں نویں سپیل دے زور پھڑن دی پیش گوئی۔ اسلام آباد، پنجاب، آزاد کشمیر تے خیبر پختونخوا وچ گرج چمک دے نال بارش متوقع۔ 7 توں 10 جولائی تک بالائی دریائی علاقیاں وچ موسلادھار بارش ہو سکدی ہے۔ پہاڑی علاقیاں وچ لینڈ سلائیڈنگ تے ندی نالیاں وچ طغیانی دا خدشہ۔ کجھ شہری علاقیاں وچ اربن فلڈنگ دا وی خدشہ۔ گروپ کیپٹن عاصم نوں شہید کرن والا ملزم سعد عباسی گرفتار۔ افسوسناک واقعہ صبح 11:21 تے پیش آیا۔ ملزم سعد نے فائرنگ کر کے گروپ کیپٹن عاصم نوں شہید کیتا۔ واقعے دے 9 گھنٹیاں وچ سفاک قاتل نوں گرفتار کیتا۔ تعلق ایبٹ آباد توں اے۔ آئی جی اسلام آباد علی ناصر رضوی دی نیوز کانفرنس۔ آکھیا، ملزم سعد تے نمرہ ڈپارٹمنٹل سٹور تے کم کردے سن۔ اوہ عورت نوں پارک یا کسے ہور تھاں تے لے کے جانا چاہندا سی۔ نمرہ نے انکار کیتا تے سعد نے زبردستی شروع کر دتی۔ گروپ کیپٹن عاصم ایہہ سب ویکھ کے واپس مڑے تے سعد نوں روکیا۔ نمرہ مڑی تے گڈی ول آئی۔ موٹر سائیکل سوار سعد نے پستول نال گروپ کیپٹن تے فائر کر دتا۔ کیس دی 11 ٹیماں تشکیل دتیاں گئیاں نیں۔ گرفتاری ویلے سعد بس دی ٹکٹ کروا چکیا سی، موبائل ڈیٹا وی بند سی۔ غیر ملکی عورتاں نوں لاہور پولیس نے ہی بازیاب کرایا۔ سینئر کمانڈ تے حکومت نوں آگاہ کیتا۔ ملزم دے اک اعلیٰ حکومتی شخصیت نال تعلقات نیں۔ اعلیٰ حکومتی شخصیت دے رشتہ دار نال دوجے ملزمان ورگا سلوک دا حکم ملیا ہے۔ عورتاں دی بازیابی لئی ڈیفنس وچ چھاپا ماریا۔ معلوم ہویا ایدھر نائب وزیر اعظم دے رشتہ دار کرائے تے رہندے سن۔ ملزم دی شناخت رضا ڈار دے ناں توں ہوئی۔ ملزم رضا ڈار دے اہل خانہ نے ہی اوہناں the number police نوں دتا، جیہدے بعد اوہناں دی گرفتاری وچ مدد ملی۔ ڈی I G operations Lahore فیصل کامران دی نیوز کانفرنس۔ آکھیا، غیر ملکی عورتاں دا بیان موجود ہے، اوہناں نوں پولیس نے بازیاب کرایا۔ بیان پولیس دی نگرانی وچ نہیں، مجسٹریٹ دی موجودگی وچ لیا جاندا ہے۔ اغوا کاراں دے بارے وچ اطلاع غیر ملکی عورتاں دے پیو نے دتی، جیہدے توں پولیس نے لوکیشن حاصل کرنا شروع کیتی۔ 2 جولائی نوں چار ملزماں نوں گرفتار کیتا گیا۔ سارے ملزماں نوں ہتھکڑی لا کے ملزماں دی طرح پیش کیتا گیا ہے۔ کیس which باس نامی شخص دا وی پتہ چل گیا۔ ایہہ وحید نامی شخص ہے، اس تے لگ بھگ 10 مقدمات درج نیں۔ تے فیصل کامران نے آکھیا کہ ایمبیسی چاہندی سی کہ عورتاں چھیتی توں چھیتی پاکستان توں نکلن۔ میڈیکل تے بیان دے بعد عورتاں نوں روانہ کیتا گیا ہے۔ ڈی I G operations دی مجسٹریٹ دے گھر چھاپے تے معذرت۔ آکھیا، متعلقہ ایس ایچ او نوں معطل کر دتا گیا۔ ایہہ وی آکھیا کہ غیر ملکی عورتاں نال زیادتی the case Lahore police ہی ویکھے گی۔ ٹیسٹ ٹیم دی کمان فیر توں بابر اعظم دے ہتھ وچ۔ دورہ ویسٹ انڈیز تے انگلینڈ لئی 16 رکنی سکواڈ دا اعلان۔ سعود شکیل فٹنس مسائل دی وجہ توں ٹیم وچ جگہ نہ بنا سکے۔ فاسٹ بولر عبید شاہ تے آف سپنر علی عثمان تے بیٹر اویس ظفر پہلی وار ٹیسٹ سکواڈ وچ شامل۔ آل راؤنڈر عامر جمال تے فاسٹ بولر محمد علی دی ٹیسٹ ٹیم وچ واپسی۔ امام الحق، عبداللہ فضل، اذان اویس، خرم شہزاد، محمد عباس وی ٹیم وچ شامل۔ وکٹ کیپر محمد رضوان تے غازی غوری وی سکواڈ دا حصہ۔ ساجد خان، سلمان علی آغا، شان مسعود وی ٹیم وچ شامل۔ ممبر قومی سلیکشن کمیٹی عاقب جاوید دا آکھنا ہے کہ شان مسعود دی اپنی کارکردگی چنگی رہی، مگر ٹیم پرفارم نہ کر سکی۔ ممبر سلیکشن کمیٹی مصباح الحق نے آکھیا کہ بابر اعظم سب توں بہتر آپشن نیں۔ نسیم شاہ تے شاہین آفریدی نوں فرسٹ کلاس کھیڈن دی ضرورت ہے۔ مودی اپنے ملک دی ڈگدی ساکھ دی وجہ نال سخت دباؤ دا شکار ہے۔ میرے خلاف پروپیگنڈا مہم نال مودی دی ساکھ بحال نہیں ہو سکدی۔ وزیر دفاع خواجہ آصف دا بھارتی گمراہ کن پروپیگنڈے تے کرارا جواب۔ ایکس پیغام وچ آکھیا، مودی دی ساکھ عالمی شعبدہ باز دے طور تے ابھری ہے۔ نومنتخب وزیر اعلیٰ گلگت بلتستان امجد حسین ایڈووکیٹ اج حلف چکن گے۔ حلف برداری دی تقریب دوپہر 2 وجے چنار باغ وچ منعقد ہوئے گی۔ گورنر گلگت بلتستان سید مہدی شاہ وزیر اعلیٰ توں حلف لین گے۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری وی تقریب وچ خصوصی شرکت کرن گے۔ آزاد کشمیر انتخابات لئی امیدواراں دی حتمی فہرست جاری۔ 45 انتخابی حلقیاں وچ 852 امیدوار میدان وچ، 320 توں ودھ امیدوار دستبردار۔ مہاجرین دیاں 12 نشستاں تے 126 امیدوار آمنے سامنے۔ 24 رجسٹرڈ سیاسی، نو انتخابی نشانات الاٹ۔ آزاد امیدواراں نوں چھیتی نشانات جاری ہون گے۔ پیپلز پارٹی نے 5 جولائی 1977 دی یاد وچ یوم سیاہ منایا۔ کراچی، حیدرآباد، لاڑکانہ، سکھر، بدین، لاہور تے دوجے شہراں وچ ریلیاں۔ کئی شہراں وچ جیالیاں دا پیدل مارچ۔ شرکا ولوں جمہوریت دشمن قوتاں دے خلاف شدید نعرے بازی۔ آئین دی بالادستی تے عوامی حق حکمرانی دے حق وچ عزم دا اظہار۔ قائدین نے آکھیا کہ جمہوریت دی مضبوطی لئی پیپلز پارٹی اپنا کردار ادا کردی رہے گی۔ قصور وچ بانس دے بیج کٹن دا واقعہ، پنڈ آلیاں نے تن چینی شہریاں سنے چھ ملزمان نوں پولیس دے حوالے کر دتا۔ مقامی افراد نے دعویٰ کیتا ہے کہ برج کلاں وچ چینی شہری بانس دی فصل دے نویں بیج کٹ رہے سن تے مقامی افراد نے پہرا لا کے ملزمان نوں پھڑیا تے ویڈیو بنائی۔ پولیس دے مطابق مقامی کسان دی درخواست تے تن ملزمان دے خلاف مقدمہ درج، تن چینی شہریاں نوں چھڈ دتا گیا۔ راولپنڈی دے نواحی پنڈ وچ فائرنگ نال پیو پتر قتل، فارنزک ٹیماں نے موقع تے شواہد اکٹھے کر لئے۔ آئی جی پنجاب دا نوٹس، آر پی او راولپنڈی توں رپورٹ منگ لئی۔ ٹرین دے ذریعے نان کسٹم پیڈ سامان دی سمگلنگ دی کوشش ناکام۔ ریلوے پولیس دی روہڑی ریلوے سٹیشن تے کارروائی۔ جعفر ایکسپریس دی لیگیج when توں لکھاں روپے مالیت دا نان کسٹم پیڈ سامان برآمد۔ کمبل، میک اپ، دوائیاں، چاکلیٹس، امپورٹڈ کپڑا، بادام تے آٹو پارٹس شامل۔ اوپیک پلس ملکاں دا اگست لئی تیل دی پیداوار ودھاؤن دا فیصلہ۔ سعودی عرب، روس، عراق، کویت، قازقستان، الجزائر تے عمان دے وزراء دے اجلاس وچ یومیہ 1,88,000 بیرل اضافے دا فیصلہ۔ ایران تے قطر وچ بحری تجارت 5 مہینیاں دے بعد بحال۔ ایرانی میڈیا دے مطابق دوواں ملکاں دی بندرگاہواں وچ جہازاں دی آمد و رفت شروع ہو گئی۔ یورپ دے بعد امریکہ وچ وی شدید گرمی، مشرقی امریکہ دی مختلف ریاستاں تپن لگ پئیاں، 50 افراد ہلاک۔ ادھی امریکی آبادی لئی ہیٹ ویو دا الرٹ جاری۔ واشنگٹن، ورجینیا تے نارتھ کیرولائنا وچ درجہ حرارت 38 ڈگری تک جا اپڑیا۔ اوکلاہوما تے کینیکٹیکٹ وچ طوفان، لکھاں افراد بجلی توں محروم۔ ممبئی وچ طوفانی بارش نال تباہی، مختلف حادثیاں وچ 10 بندے ہلاک، معمولات زندگی مفلوج، سڑکاں ڈب گئیاں۔ پچھلے 4 دناں دے دوران 588 ملی میٹر بارش ریکارڈ۔ بھارتی میڈیا دے مطابق ممبئی ایئرپورٹ تے فضائی آپریشن متاثر، کئی تھاواں توں سڑکاں دھس گئیاں، ریلوے نظام وی درہم برہم۔